اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه کی دساں کتھوں تی کے رسائی حسین دی خالق حسین دا تے خدائی حسین دی خالق حسین دا تے خدائی حسین دی صورت ہی رب نے ایسی بنائی حسین دی دشمن بھی کر سکے نا برائی حسین دی دشمن بھی کر سکے نا برائی حسین دی نانا نبی تے باب علی ماں فاطمہ ہور اس تو کی بڑائی حسین دی نانا نبی تے باب علی ماں فاطمہ کی بڑائی حسین دی چمانا کیوں دلا درے مشکل کشادی خاک چمانا کیوں دلا مشکل کشادی خاک میں منگ کے لئی گدائی حسین دی اعظم بندگی میرے حصے وچ آ گئی کردار منقبت ہا سرائی حسین دی کی دساں کتھوں تی کے بڑائی حسین دی اعظم بندگی میرے حصے وچ آ گئی کردار منقبت ہا سرائی حسین دی کی دساں کتھوں تی کے رسائی حسین دی خالق حسین دا تے خدائی حسین دی